کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ معروف جٹ، راجا کھیلا جی، جٹ فیملی the پتر، منڈا پنڈ نوجوان دا، 85 لؤ سامنے۔ آؤ دیکھنا پینا اے۔ واہ ببوا، کمال کیتی اے۔ میں کہندا کلاسیکل جپھا منیا جاوے گا۔ اگر جپھا ہوندا تے کلاسیکل اے۔ تاڑی مارو اک واری۔ اوئے ہوئے ہوئے۔ لؤ جٹ نے اپنے آپ نوں بچایا، فیر سٹیا۔ واہ، رائل کنگ USA کہندے امریکہ دے فائنل کون چھڈدا اے؟ آہ لا تگڑا جپھا اور پوائنٹ۔ ایہہ لائٹ جیہڑے، ہاں جی، دو تن لائٹاں نئیں بل رہیاں، مہربانی کرو۔ ایہہ اپنا الیکٹریشن ساڈی بناوے۔ کبڈی پاوے گا محمد عثمان بٹ۔ چل بئی سوہنیا پا کبڈی۔ ایہہ میں من لینا جگ توں جان والے، نال کسے دا کجھ نئیں رہ جاندے۔ لؤ سامنے، ہائے ہائے، کیا بات اے۔ پلواں دے پلواں ہوئیاں، رانا علی شان اور سامنے عثمان۔ Oh, don't touch me, I hate you. لیکن بہت خوبصورتی دے نال اس کٹا تے تھاپیاں مار کے تے کھلے وچ میدان تے گجدے نیں، پٹ پھڑ کے جڑاں لویٹ دیندے، نالے کوٹیاں بندے نال رجدے نیں۔ اور جاندا اشارہ ماردا ہویا، کیا بات اے، لے گیا نشانی پٹ۔ پنڈ جناب ٹھٹھہ کلیانوالہ، حافظ آباد دی دھرتی اے۔ جیالے پت پنجاب دے، ایہہ دھرتی ماں دا مان، ایہہ شاہدہ سچ لنگور دے، ایہہ دیس دی عزت آن۔ مطلوب علی مطلوبہ، گٹ پھڑیا، گٹ بڑا پکا پھڑدا، لیکن نوجوان نے پیر اپنا ٹچ کیتا اے۔ پوائنٹ آ گئے، سچے نسباں والے آ گئے۔ ریڈر دا نام شہزاد اکمل ڈوگر، لویٹن دی کوشش کیتی اس منڈے نے۔ جی، رائل کنگ دے 2 پوائنٹ اور عبدالرحمان بٹ کبڈی کلب دے 4 پوائنٹ۔ چل وی سوہنیا، ہمتاں والے، شرماں والے، سوہنے آ گئے کرماں والے، رب سوہنا کرماں دے مہر رکھے۔ لؤ راجا کھیلا جی، آؤ دیکھنا شمبی برولی جی۔ آؤ جپھا لاؤن دی کوشش کیتی اے، پر پوائنٹ ریاض بٹ نے اپنی ٹیم دے حصے دے وچ جوڑ دتا اے۔ بٹ کبڈی کلب دے عادل گل۔ ایہنوں فیر ہاں جی، عادل گل کبڈی پا رہیا بالکل سامنے۔ اج ویکھ رہے آں سامنے کون جاپھی اے۔ اسی پتر دیس پنجاب دے، ساڈی شیراں ورگی ککھ۔ اسی نظر دی دشمن ماریے، جے تکیے بھر کے اکھ۔ نہیں بٹ عادل گل، پر سوہنیا جپھا بہت لیٹ لگا اے۔ اونی دیر نوں اوہ بارڈر لائن کراس۔ کبڈی والے دا فیر نوجوان ریڈ دے اپر کہندے عثمان بٹ اے۔ چل سوہنیا، جنوں جنوں کھیڈاں دا میدان چنگا لگدا اے، یقین کرو مینوں اوہ جوان چنگا لگدا اے۔ رانا علی شان اور سامنے عثمان بٹ۔ لت دوارے کہواں کہ اوکھیاں ہوئیاں راہواں، عوام دی دلچسپی کبڈی دے ول ودھ رہی اے۔ اور ویکھ بھائی سامنے، کیا بات اے۔ مینوں لگدا کہ اس شکنجے دے وچوں نکلنا بڑا مشکل اے۔ چل بھائی گرو امان، کبڈی، کبڈی، کھیڈاں دے سر دی تاج والے۔ دھرتی۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھنا، کہندے منڈے نے جپھا کیتا اے۔ بھائیو جی۔ اگلیاں ٹیماں برائے مہربانی جلدی جلدی کٹ کر کے گراؤنڈ دے وچ اترن۔ ایدھر عبداللہ ورک نے میرے ویرو بڑا تگڑا جپھا ماریا میدان دے وچ اور انگلیاں کھڑیاں کر کے دسدا کہ ددھ پیتا ہویا، ددھ پیتے جنہاں نے مجھاں بوریاں نے۔ اگلی کبڈی پاؤن واسطے شانی بٹ میدان دے وچ، موہرے سجاد گجر ورگے، مدثر سدھو لگا میرے ویرو، USA Royal king دا تگڑا جاپھی، پورے شانی بٹ the پورا سریر چنڈیا ہویا۔ کہندا نہر دی پٹڑی تے پیا۔ آہ ویکھ لو اگلی کبڈی دے اتے فلائنگ ہارس آف پاکستان شہزاد اکمل ڈوگر کھیڈ میدان دے وچ کبڈی پاؤن دے واسطے ودھیا۔ موہرے چار جاپھیاں دی چین گھمدی آ، نعیم بٹ نال مقابلہ تے شہزاد اکمل ڈوگر میرے ویرو بڑا پھرتیلا، ایس ویلے بالکل ہندیاں دے نیڑے۔ پوائنٹ شہزاد اکمل ڈوگر نے۔ حوصلہ افزائی آ۔ چل وی وقاص بٹا پا سوہنیا کبڈی، ریس چنگی نئیں پترا نشے دے عادیاں دی، کر سنبھال کھراں کاہدیاں دی۔ سجاد گجر ایس ویلے گھیرن دی کوشش کردا۔ پوائنٹ پا مروب جٹ سوہنیا کبڈی، ویکھ لا اک اک پٹ تیرا۔ مندا، اکھاں وچ اکھ پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں ویکھے اوہی کنیں پیا بھندا، تیرا نئیں جوڑ جٹا جگ سارا مندا۔ آہ جندا نوجوان ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا۔ میں بہت جلدی جلدی اوہ سٹیڈیم دے وچ کٹ کر کے اتراں تے جداں ہی جناب ایہہ میچ ختم ہوئے گا، اوہدے نال ہی ایہہ میچ دوسرا سیمی فائنل شروع ہو جائے گا۔ لو جی، بلال اسلم گل تے ایس ویلے میرے ویرو عثمان بٹ the مقابلہ۔ بلال اسلم گل وی بڑا تجربہ رکھدا، پر موہرے بٹاں دا جوان ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا۔ کہندے مڑکو مڑکی ہو گیا زور چوہڑاں دا، کنڈا ویہندی عمر دا، گرم خون للکارے تاں وجدے، او راجے کھلے مرد میدانوں ڈر کے نئیں بھجدے۔ اگلی گل میرے ایس ویلے چھوٹے ویر بلا بھٹی جی۔ 8-8 پوائنٹ برابر، 8-8 پوائنٹ برابر۔ تاڑی مار دو پنجابیو اک واری، تاڑی مار دو جی۔ 8-8 پوائنٹ برابر ہے۔ کبڈی پے گئی ہے میرے ویرو۔ کبڈی دے اپر ایس ویلے نوجوان شانی بٹ۔ دوویں پاسے بھائی اکرم کہندے آ نمبر کبڈی دے ہتھ ہے، نمبر۔ لے وی سوہنیا، کبڈی دے اپر عادل گل ہے، سامنے چار بابا دے ولی پتر ہے، عبداللہ ورک ہے، ہمایوں والا، نعیم بٹ، نعیم بٹ they نال راجا کھیل جی دا بڑا پیار ہے، بڑی محبت ہے۔ لو وی لگا کٹ، کہ ڈولے ویکھ، پنی ویکھ، ویکھ پٹ، بُلیاں تے ملیا جوانی والا سک، گھٹ پھڑے قینچی مارے کدی چیرے پٹ، جیہدے کولے ہو جاندا ای اوہنوں دیندا ڈک۔ ایہہ آ نعیم بٹ میرے ویرو، نعیم بٹ ایس ٹائم لکھاں the point the کردا ہویا وادھا۔ میرے ویرو، سینکڑا برابری دے اس بردر دا بہت بہت دھن واد ہے۔ لو جی، اگلی کبڈی فیر میرے ویرو، کبڈی دے اپر کبڈی پاؤن واسطے وقاص بٹ۔ منڈیا نے سوہنیا سر رکھیا، دنیا نے نام تیرا رکھیا، رکھیا۔ تاڑی مار دو اک واری۔ واہ جی واہ۔ لکھاں the point the کردا ہویا وادھا اپنی ٹیم دے ولوں۔ ایس ٹائم بلال محسن ڈھلوں، اٹھویں کلاس توں کبڈی شروع کیتی اس نوجوان نے تے پورا لوہا منوایا۔ چل وی سوہنیا، سامنے چار ماہواں دے ولی پتر ہے، ایہہ آ نعیم بٹ۔ چل وی نعیم بٹ سوہنیا، پورا مقابلہ کہ پانے بھنگڑے تے کھیڈنا کبڈی، دو شوق متراں دے، پانے بھنگڑے تے کھیڈ۔ 500 روپیہ میرے ویرو، اک کبڈی واسطے پجیا۔ زندہ باد جی۔ لو جی، اگلی کبڈی فیر مقبول بھاجی نے بہت ودھیا اک گانا لکھیا۔ لو جی، اگلی کبڈی، ایہہ دوویں پاسے میرے ویرو، ایہہ شانی بٹ، دوویں پاسے نوجوان، ایہہ مچھوں جٹانہ کپ دے وچ وی بہت سوہنے جپھے مارے آ۔ لکی کرالی بھاجی بہت پسند کردے آ اس نوجوان نوں۔ لو جی، اگلی کبڈی فیر اک واری شیان اکمل ڈوگر۔ ہاں جی، شیان اکمل ڈوگر دی کبڈی میرے ویرو، ہلکا جیہا ٹچ عبداللہ ورک ہے۔ جی، لو جناب، اگلے وار دے ونر ایس ویلے محمد وقاص بٹ، سجاد گجر ہوراں دا علی شاہ کھیڈے جپھے لاؤن گے، 20 ڈالر دتے جان گے۔ لو، اپر لا کے سدھے وقاص بٹ پہنچ گیا ہے۔ ایس ویلے مدثر سدھو دے نال ٹکر ہے۔ ایہہ ہلکی جیہی کہندے اتوں نا جی اوس پے گئی ہے تھوڑی جیہی۔ اپنا چل، چل، چل پتر چل۔ لو جی سامنے، لو جی اکرم صاحب دسن گے پوائنٹ بٹر دا جی، کہندے کھلے ہتھ آ جانے، کوئی گل نہیں۔ ایہہ وادھا گھاٹا ہو جاندا ہے۔ ربا جانا جی، تہاڈے واسطے سپیشل شعر ہے کہ مدھا ملے گی جے کر تیری پتھر وانگوں جان اے مترا، کاؤنٹی دی جس خیر اے منگی، اوہ بندہ پردھان اے مترا، اوہ بندہ پردھان اے مترا۔ جیہڑا کاؤنٹی دیاں خیراں منگن والے ساڈے ویر نیں، اوہناں دا شکریہ ادا کرنے آں۔ دوسرا سری گرو نانک کبڈی کپ، اج تیسرا میچ جو پہلا سیمی فائنل دے طور تے کھیڈیا جا رہیا ہے۔ معروف جٹ دی پہلی کبڈی اور رائل کنگ USA دی ٹیم دا کھڈاری۔ ویکھاں گے سامنے کون جاپھی جپھا کرے گا۔ ہمایوں والے دے نال ٹکر ہوئی ہے۔ دوویں جٹاں دے پتر نیں۔ فضل حق گجر دی گل نہیں سنتے، پر پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جا رہی ہے۔ کبڈی پاوے گا میرا نوجوان، کہندے شکور ڈھولی، توجہ کرنی ہے ایدھرلے پاسے۔ کیا بات ہے، ساپی اپل جی ساڈے ویر صبح توں بڑے جیہے انعامات دتے نیں۔ لو مطلوب علی مطلوبہ، واہ جی واہ، صدقے۔ ایہہ کہندا ایداں دے ایہنے سکھویر سراراں نوں پھڑیا سی ورلڈ کپ دے فائنل دے وچ، بالکل ایہی جپھا سی جو پوائنٹ جاپھی دے حصے، پوائنٹ رائل۔ جی، مطلوب علی مطلوبے دا فیر 500 روپیہ، ساپی اپل جی، مہربانی، شکریہ بھائی جان۔ گبھرو پنجاب دے رہن والے تے کبڈی کھیڈ کھنڈار پنجابیاں دی، میل جول تے پنجابیاں دی۔ ایہہ جدوں کوئی کسے بندے دے اگے مین بٹ ہوندا اے، اوہدے کولوں نسنا بڑا مشکل ہوندا اے۔ لو پوائنٹ تاڑی تے پنڈ میچ جیہڑا اوہ ہے 13 مارچ چیمبر دی پہلی نوں۔ لو شانی بٹ کہندا اے میں لمی نہیں لیڈ رہن دیاں گا۔ آ گیا جی شانی بٹ عالم دے وچ کبڈی دے نال ڈبل۔ لو جی، ایہہ منڈا جیہڑا ہن کبڈی تے گیا، شہزاد اکمل ڈوگر، ایہدیاں تن کبڈیاں تے 2000 روپیہ صافی اپر جی دین گے۔ ہاں جی، ہاں جی صاحب، سارے دے جناب، ایہہ 4000 روپیہ ہو گیا جی، 2000 صافی اپر لو اور 2000 روپیہ دتا جاوے گا سرجیت سانجھ نوں۔ ایہہ شہزاد اکمل ڈوگر دیاں تن کبڈیاں تے، سو اک کبڈی ہوئی۔ اور سامنے، اوئے ہوئے ہوئے، کیا بات ہے، مدثر سندھو، کھچاں لگیاں نیں۔ کہندے اک واری انج ای انصر مشتاق نے پھڑیا سی شفیق بٹ نوں، کتھے؟ تارو تارا حافظ آباد، تے انج کھچاں لا کے اوہ نوجوان نکلیا کہ اوہنے اک نہیں چلن دتی، پر پوائنٹ ہویا محمد وقاص بٹ they خلاف پوائنٹ گیا مدثر سندھو والی۔ آوے گا نوجوان، کہندے فاروق جٹ، منڈا پنڈ، نوجوان چل سوہنیا، کبڈی کھیڈ پنجاب دے سورمے پت، پئے ڈنڈاں تے پٹاں دا زور لا کے، دنیا منہ وچ انگلاں پا لیندی، جدوں گجدے شیراں دے واگ آ کے، جدوں گجدے شیراں دے واگ۔ اک نمبر ہور ودھیا فیر عبدالرحمن بٹ کبڈی کلب دے ولوں ریڈ دے اپر۔ اج دوسرا شری گرو نانک کبڈی کپ ہو رہیا ہے۔ تیسرا میچ ہے، دو کوارٹر فائنل توں بعد پہلا سیمی فائنل چل رہیا ہے۔ اور لو سجاد گجر، سینئر کھڈاری پاکستان آرمی، سامنے ایہہ ایہناں دا شاگرد منیا جاندا ہے۔ کہندے اسیں اکٹھے پریکٹس کر رہے ہاں، پر گھوڑے دوڑدے نیں اپنیاں شاماں نوں، کوئی کسے نال نہیں لگدا۔ آؤ لے گئے پوائنٹ ڈھلوں، تلیاں تے اسمان بھرن نوں، جیہدا جی نہیں کردا اوہ ویہڑا خوشیاں نال بھرن نوں، جیہدا جی نہیں کردا۔ صافی اپر ولوں 500 روپیہ فیر شانی بٹ نوں ملیا جی، شانی بٹ حافظ آبادیا، ایس ویلے پوائنٹ عبدالوحید۔ لو میرے ویر، اک واری فیر۔ لو جی، 17 پوائنٹ آ USA royal king دے اور 15 پوائنٹ آ میرے ویر عبدالرحمن بٹ کبڈی کلب دے۔ بڑا خصمانہ مقابلہ اور بلال اسلم گل مورے ہوئے وا۔ ایس ویلے بلے بلے کراؤندے ہوئے نوجوان۔ ویکھدے آ پگاں بھردیاں مڑے نے۔ آہ ویکھ لو، سانڈھواں والی جپھی پے گئی۔ کہندا بہہ جا میرے کول، تینوں تکدا رہواں۔ آ پوائنٹ نوجوان اپنی ٹیم دے کھاتے جڑیا۔ لو جی، شہزاد اکمل ڈوگر دیاں تن کبڈیاں تے 5000 روپیہ۔ جیہڑا وی جاپھی جپھا لائے گا، 5000 روپیہ ہوئے گا، نہیں تے فیر تن کبڈیاں توں بعد شہزاد اکمل ڈوگر۔ اک کبڈی باقی رہندی ہے شہزاد اکمل ڈوگر دی۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان شفیق چشتی کھیڈ میدان دے وچ میرے ویر دھاوا بولدا۔ رانا علی شان اک کنی تے مدثر آ اور ویکھدے آ مطلوب علی مطلوب آ۔ ہاں جی، شفیق بٹ ایس ویلے اور لیکن ساڈے جو آفیشل محمد اکرم، اوہناں دا اشارہ کہ پوائنٹ جاپھی دا۔ ایہہ پوائنٹ سٹاف لیندے کھاتے جڑدا ہویا۔ وڈے کوئی گل نہیں، اپنا شمبھو بروہی جی، چشتی تہاڈا یار جو ہے، اس واسطے منہ چوں نکل گیا نام، کوئی گل نہیں۔ اوہ وی تاں پاکستانی سٹار ہے نا، شمبھو بروہی دے جانے جگر جی۔ جی ہاں جی، شفیق بٹ the جو پروٹیسٹ میدان دے وچ چل رہیا، ساڈے آفیشل صاحبان ایس ویلے the protest دور کرن واسطے کوئی ایہناں دے نال کمپرومائز، ایس ویلے میرے ویرو ایہناں دے نال آفیشلاں دی آپس دے وچ تال میل چلدا ہویا اور ساڈے فضل حق چوہدری نبیل صاحب۔ اس دوران ساڈے مکھ مہمان آئے آ، اجتماع محترم جناب چوہدری فیض اللہ کموکا صاحب، ممبر قومی اسمبلی پاکستان تحریک انصاف۔ عمران صاحب، ہائے ہائے، USA آئے نیں فارم وچ بھائی۔ بلال کھیڈ واسطے وی ایہہ کوئی اپنا روٹین جے۔ فیر میں کہیا جے، معروف جٹ دی پہلی کبڈی ہو گئی جے۔ عمران چوہدری صاحب، 1300 روپیہ۔ ہاں جی، بلال دے جپھیاں تے وی تناں دے آؤ دے بھائی، شانی بٹ ہوکا جیہا سامبھیو جی، مالک کبڈیاں کلیئر کرن دے۔ بلال محسن ڈھلوں، اک وارا پتر تیرا 3400 دا ای، آؤ 3400 گیا ای۔ لو جی، پہلا چوتھی بڑی وڈی گھوپ ہے۔ اپر ریڈ دے اپر آیا جی فیر، کہندے وقاص بٹ ایہدیاں کبڈیاں دے کون لاوے گا۔ ایہہ دیکھ، اوہ مچھوں لگیا، لیکن بلال اپنا وقاص بٹ پوائنٹ کیتا۔ چیک کلیئر۔ کلیئر۔ آہ وی کبڈی، ایس واری کہندے آہ وی کبڈی اے، جے نکل آوے تے ادھر اوہ 5000 روپے دے اٹھی رہنا، 5000 روپے پیش۔ شہزاد اکبر لے دیو، رانا شہزاد اکبر لے آیا بانی پٹی وی۔ لو جی، کبڈی پائے گا فیر نوجوان شکیل بٹ۔ ہاں جی، ہتھ چیمے دا بڑا پیارا اے شہزاد اکبر ڈوگر۔ لو جی، ادھر رانا علی شان، شکیل بٹ، ایہہ کار منڈا اے۔ لوکی پچھدے نیں پرولا کار کیہدی اے؟ کہندے ایہنوں دینی اے جیہڑا جپھا کر دیا۔ پر منڈیا، آؤ لے گئی، آؤ لے گیا شکیل بٹ۔ ہاں، مرو جٹ۔ اک کوڈی ہوئی کہ نہیں؟ اک ہو گئی۔ لو فیر، اک فیر اوہنے بچاتا ای، کیونکہ رینجر جی، آؤ گیا کبڈی تے۔ ہاں جی، مہربانی جی۔ لو جی، کبڈی پائے گا نوجوان ایس ویلے۔ ہاں جی، علی جٹ جناب، پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ ہویا جی ڈوگر۔ ہاں بھائی سوہنیا، راج کنگ USA دا بڑا تیز طرار ریڈر اے۔ لو ہلکا جیہا ماریا ٹچ اور پوائنٹ راج کنگ، جو دوسرا شری گرو نانک کبڈی کپ کرواؤن دے وچ ساڈے نال سندھ نال دا پورا سہیوگ اے۔ ایہناں سب ویراں دا شکریہ، مہربانی۔ کبڈی پا رہیا اے شانی بٹ، ٹھٹھہ کلیانوالہ، حافظ آباد دی دھرتی اے نوجوان دی۔ دیکھاں گے سامنے استاد عبدالغفار وی پیار کردا اے، حاجی امجد شبیر خان وی پیار کردا اے۔ لو سامنے آؤ جاندا اے سوہنیا جٹاں دا، لو نعیم بٹ، اوئے ہوئے ہوئے بھئی، کیا بات اے! واہ واہ، صدقے جائیے، ایہہ تاڑی ہونی چاہیدی اے۔ لو کہندے دور لنگھ جا، ساڈی خیر اے۔ پوائنٹ جاپھی دا جی۔ چک نمبر 7 جی، ناکہ کوہالہ، سرگودھا روڈ، فیصل آباد۔ چل بھئی سوہنیا، کہ پتھراں ساویں شیشے ورگی اکھ سنبھال کے رکھیں۔ کیا بات اے جی! بھانپڑ ورگے شہر چ اپنے ککھ سنبھال کے رکھیں۔ ایہہ ککھ بچ جانے بڑی گل اے۔ ایہہ کون اے جی سامنے؟ کہندے علی بٹ، دونے بٹ۔ کوئی گل نہیں، جپھی پا لو۔ اوہ نہ لڑنا نہیں اے، تسی تھوڑا جیہا بولیا، نظر نکل آؤنا۔ ہاں جی، مہربانی کرو، کوئی نہیں، کوئی نہیں، لنگھ جا، ساڈی خیر اے۔ پرانیاں بساں مگر لکھیا ہوندا اے۔ ہلکا جیہا یار ساؤنڈ تے دل کردا بندیاں دے، میں کہندا وی اداس۔ چل سوہنیا، معروف جٹ کبڈی دے اگلے وارے تے ویکھ رہے آں۔ ڈھول وجدے سجدے رہن شمبھو، چودھری عمران دی بن کے شان ایتھے، معروف جٹ تے نعیم بٹ۔ واہ جی واہ، سامنے دیکھیا جاندا اے، مقابلہ سخت اے، واہ دھکے پاؤنا ہتھ پے گیا اے۔ کیا بات اے، کیا بات اے جی! ڈھول وجدے سجدے رہن شمبھو۔ آتف چیمے دا نام مشہور ہویا، اچی ہور وی ہو گئی شان ایتھے۔ لکی کلاری دے پیار دے نال لوکو، بھرے ہوئے نیں اج میدان ایتھے۔ طاہر کامے دی ایہو دعا یارو، کوڈی کھیڈدے رہن جوان ایتھے، ایہہ کوڈی کھیڈدے رہن جوان ایتھے۔ ساڈے شمبھو کروڑی جی، اوہناں دے سجن متر۔ لو علی شان سامنے جناب شانی بٹ۔ گل تے سن، مینوں کار ملنی، دس دس۔ ایہہ آ نکل گیا، فیر وی نکل گیا منڈے نے بڑی۔ پھگن دی اج 27 تاریخ اے، چیتر چڑھن والا اے۔ چیتر کہندے پنجابی مہینیاں دے وچ، ایہہ پنجابی سال دا پہلا مہینہ ہوندا اے۔ نواں سال چل جاندا اے۔ شہزاد اکبر ڈوگر، اوہ مینوں چھڈ دے، لنگھن تے دے۔ ہائے ہائے ہائے، کیا بات اے! ویل ڈن جی۔ لے گیا معروف جٹ دیاں تین کبڈیاں تے 5000 روپیہ۔ عدنان بھٹی فرام لدھے والا چیمہ، ڈسٹرکٹ گوجرانوالہ۔ ایہہ اپنا حاجی عطاء الرحمن گرایا صاحب دے ویر، اوہناں ولوں علی شان دے تین جپھیاں تے 5000 روپیہ جی۔ لو ادھرلے پاسے، ہائے ہائے ہائے، وے ہوئی سوہنیا۔ ایہہ لے مدثر سندھو، مدثر سندھو، پپو جٹ ویکھ رہے نیں یوٹیوب تے بیٹھ کے، کہندے اٹلی ہوندے نیں، اٹلی۔ ہائے ہائے ہائے، آؤ جی، کی ہویا جی؟ پوائنٹ جاپھی دا جی، مدثر سندھو۔ اوہ جی سندھو جیہا پا دیو۔ جی جی، لو جی اگلی کبڈی۔ چل سوہنیا، محنت سب نے کیتی یارو، کٹھا ہو گیا تاج کبڈی دا۔ گھر گھر ہن تے فیشن وانگوں پیا رواج کبڈی دا۔ سونے ورگی مٹی اتے شمبھو ویکھ پنجاب دے متھے، سجیا تاج کبڈی دا۔ ریڈر پھیر جناب ایس ویلے کئی منٹ نہ ہے، ایہہ وقاص بٹ، 24 پوائنٹ، 23 پوائنٹ، 24 کر دیو، ہو گئے۔ 24 پوائنٹ کبڈی کلب دے۔ الیکٹریشن فارم وچ آ جاؤ۔ مہربانی ساڈے شبا ویر جی، باہروں ویکھ رہے نیں۔ اگلے پاسے ویکھ رہے بھائی منڈے دا جپھا۔ ہائے ہائے ہائے، کیا بات اے! دیکھنا پینا بھائیو، بات اے منڈا۔ معروف جٹ۔ ریڈر۔ اگلے وارے دے وچ محمد شکیل بٹ، سینئر ترین تجربہ کار لیجنڈ پلیئر۔ لو جی علی شاد، شاہین پاکستان علی شاد، اک جپھا کرے تے 1700 روپیہ ای، جے تن اکٹھے کرے تے 5000 روپیہ ای۔ فیر لگدا اے 1700 رہ گیا نا بھٹی، لتے والے چیمہ والیو، ایہہ بچ گئے، بچ گئے، اوہ وی بچ گئے۔ ہاں جی، لے گیا جی، لے ٹور ایہناں دی، کاہلیاں کر خالی جاون، کیہڑا چھڈے موڑ، کیہڑا چھڈے موڑ ایہناں دی، ایہناں نال پنجاب اے وسدا۔ مولا دے نہ تھوڑ ایہناں دی، پھنڈ چھڈدے پہلواناں تائیں، جھلے کون لوڑ ایہناں دی۔ او دنیا ساری اکٹھی ہوئی اے، ویکھن آئی اے جوڑ ایہناں دی۔ لو سامنے عبداللہ ورک، شہزاد اکبر ڈوگر جی۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ شہزاد اکبر ڈوگر، 5000 دا بن گیا نا، جنا کبڈی والا کیہڑا لگا سی۔ میرا نام عبداللہ ورک اے، ریڈ دے اوپر محمد وقاص بٹ، گل کرے گا عبدالوحید جٹ۔ ہاں جی وی، پہلے تے بندیشا کبڈی کلب دے اگے اپیل آ، برائے مہربانی گراؤنڈ دے وچ پہنچے تے دوجی ٹیم ساڈے کول پہنچ گئی اے، شاہین کبڈی کلب تے بندیشا کبڈی کلب دے اگے اپیل آ، جلدی میدان دے وچ آ جائے۔ ایدھر میرے ویرو فضل حق گجر دے کھاتے۔ چل وی بلال محسن ڈھلوں، نہیں پٹنا مقابلہ، پر پوائنٹ ایس ویلے بلال محسن ڈھلوں میرے ویرو۔ لو جی، 32 پوائنٹ آ بٹ کبڈی کلب دے اور 26 پوائنٹ آ، 32 پوائنٹ آ رائل کنگ USA دے اور اوہ جٹ دی کبڈی پئی ہوئی۔ نوجوان میرے ویرو چار جاپھیاں وچ ہلکا جھگیا آ، 2 نمبر توں لگا۔ ہاں جی، بلجیت کھیلا بہادر تے راجا کھیلا ویر میرے ویرو، ایس ویلے پورا نظارہ تکدے ہوئے ہتھاں دے بھار۔ پوائنٹ جیہڑا موڑ آ نوجواناں کبڈی، رکھ حوصلہ جوانا، گلاں کروگا تیریاں زمانہ، جدوں تیری وی ہر پاسے چڑھائی ہووے گی، اوہ وحید جٹ بول دوگا تیرے بارے گلاں، جدوں تیری وی فوٹو ٹی وی اخباراں وچ آئی ہووے گی۔ لو لگا منڈا ایس ویلے سجاد گجر، دنیا اک کبڈی دا تگڑا جاپھی، پاور گجر دا خطاب ملیا ایہنوں۔ میرے ویرو راہواں گھیریاں ہوئیاں، ویکھدے آ نوجوان بھجن نوں راہواں دیندا کہ نہیں۔ آہا، کہندے آخری پلاں وچ نہیں لگا پتا، گھاٹے وادھے واگھے دا۔ اگلی کبڈی نوجوان شہزاد اکبر ڈوگر کھیڈ میدان دے وچ پاؤندا ہویا۔ ویکھدے آ اک کنی تے نعیم بٹ آ، دوجی تے عبداللہ ورک میرے ویرو۔ آ ویکھ لو، گٹ پھڑ کے نوجوان قینچی پاؤن دی کوشش کردا۔ ایدھر میرے ویرو بندیشا کبڈی کلب دی ٹیم آ گئی، چوہدری شہباز علی بندیشا اور ایہہ شہران سن بھٹو ایس وقت میدان دے وچ اتریا اے بندیشا کبڈی کلب۔ لو آ میرے ویرو ایس ویلے علی بٹ دا مقابلہ نوجوان چھانی بٹ they نال آ۔ آ ویکھو، پوائنٹ ایس ویلے وکھ وکھ نمائندگی کردے آ۔ سیکنڈ گرو نانک کبڈی کپ جیہڑا اقبال سٹیڈیم دے وچ ہو رہیا۔ ایس ویلے بلال محسن ڈھلوں ہلکا ٹچ مار کے ہمایوں بالے نوں جان دی کوشش کردا ہویا، بالکل ہندیاں دے نیڑے کہ اٹھ غلام فرید دا ستیا، تیری داڑھی آ دور، تیرا آقا آ گیا۔ اگلی کبڈی دے اتے شفیق بٹ، کہندے جاپھیاں نے کر لیا اکٹھ، ڈکنا شفیق بٹ، شفیق بٹ کسے نالوں نہیں گھٹ، جیہدی گنج چوڑی چھاتی، بیلناں دے پڑاں ورگے پٹ۔ آہ ویکھو، ایس ویلے پوائنٹ لے کے جاندا ہویا شفیق بٹ۔ جی ہاں، منیجر صاحب۔ جی، ڈائمنڈ جی۔ جاری رہنا کبڈی دے وارے تے نوجوان معروف جٹ منڈا پنڈ۔ لو جی، الیکٹریشن جیہڑا دوست اے، اوہ مہربانی کرے کمنٹری واسطے پہنچو جی۔ الیکٹریشن ویرے، چلو جی، کبڈی پا رہیا فیر، کہندے ناں ہے وقاص بٹ۔ ہاں جی، لو جی، وقاص بٹ، ویکھاں گے۔ آؤ، ہلکا جیہا لایا ٹچ، بلال اسلم گل، پوائنٹ ایس ویلے کلب دے واسطے۔ کبڈی پائے گا فیر ایس ویلے کہندے شہزاد اکمل ڈوگر۔ چل بھئی سوہنیا، کیا بات اے۔ لو جی، شہزاد اکمل ڈوگر، کہ چن میتھوں رد نہیں ہوندا، دیوا چن توں ودھ نہیں ہوندا، جڈا سوہنا ہووے دوجا، اپنے یار توں ودھ نہیں ہوندا۔ میں وی یار گواچا رہندا، میرے نور توں جد نہیں ہوندا۔ دھپاں نوں اگلا چھڈیا ای، تیرا سایہ اد نہیں ہوندا۔ استاد عبدالغفار دے دوویں شاگرد، دوویں حافظ آبادیے، دوویں انقلاب دے۔ پر عزت تاں پواؤنی اپنے، کہندے اپنے ہتھ ہوندی اے عزت۔ ویکھاں گے دھکے وجدے نیں، ٹائم پورا کرن دی کوشش کیتی جا رہی، پر آؤ لائناں پوائنٹ علی بٹ، شانی بٹ نکلن تے علی بٹ۔ کبڈی پائے گا فیر نوجوان بلال اسلم گل، اگلی گل کرن گے۔ لو جی، زندہ باد جی، بہت بہت مہربانی، دھنواد ہے، بہت بہت لکھ لکھ دھنواد جی آیاں نوں۔ لو جی، کبڈی دے اپر ہے میرے ویر بلال حسین ڈھلوں، جٹاں دا منڈا، لکھاں دی مایاں دے گپھے۔ 1 کروڑ روپیہ بجٹ ہے اس ٹورنامنٹ دا میرے ویرو، پر فیر وی انعاماں دی برسات کیتی جا رہی ہے۔ سیکنڈ سری گرو نانک کبڈی کپ میرے ویرو، ننکانہ صاحب پاکستان، ٹائٹل سپانسر شیار اکبر ڈوگر، پیرو چھوڑا کالج کدار ڈوگر، ریڈ مارن دا بڑا فنکار ڈوگر، بڑا حوصلہ تے بڑی بہادری اے، کبڈی کھیڈے ہر شکار ڈوگر، شہزاد اکبر ڈوگر، موہرے نعیم بٹ ہے، پر نمبر ریفری دی وسل وجی ہے کہ کبڈی فیر۔ اگلی کبڈی پاؤن واسطے ایہہ منڈا بٹاں دا، ایہہ ماواں نے سٹار جاں پت جمے آ، ایہہ سٹاراں دا گھر ہے۔ 9 ناں دی پئی کبڈی آ، سامنے رانا علی شان ہے۔ اج 25 لکھ روپے دی کار دے نال مان سمان ہے۔ واہ سوہنیا، اے بلے بلے، پر نمبر کبڈی دکھاتے ہیں۔ کہندا کیویں پھڑا رہیا بانہہ تیرے ہتھ۔ بک کرائیے، راجہ اپنا لکی کراڑی نال 2 لکھ پاؤنڈ وی دے کے آیا۔ 25 والی کار 27 لکھ دے وچ لے کے آیا، جیہڑی اج ایسی گراؤنڈ دے وچ رانے علی شان نوں دینی۔ ہاں جی، بہت جی، بہت بہت دھنواد ہے۔ جانکاری واسطے بہت دھنواد جناب طیب شاہ گیلانی صاحب، استاد محترم۔ لو جی، زندہ باد۔ دوئے پاسے ہمایوں بھالا، واہ سوہنیا ہمایوں بھالا، لا لا لا، بلے بلے ویکھنا پئے گا۔ وسل دا اشارہ نہیں آیا امپائر دا کہ جیہڑا وی فیصلہ ہوندا ہے، اوہ آپاں درشک ویراں نال سانجھا کراں گے کہ پوائنٹ کس دے کھاتے ہوندا ہے۔ پوائنٹ کبڈی دے کھاتے ہے جی، پوائنٹ معروف جٹ کوئی نہیں، رانجھے کھیلے ورگا اک ای بڑا ای، بہتے یار بنان دی لوڑ وی کوئی نہیں۔ لو جی میرے ویرو، اگلی کبڈی فیر وقاص بٹ کہ باز ورگی اکھ تے شیر ورگی ٹور نی، ست کوں ساندھیاں نئیں جاندا، ہک وچ زور نی۔ ویکھ لشکارا ذرا ڈھولیاں تے پٹاں دا، کھیڈ کے کبڈی وکھایا۔ ہاں جی، وقاص بٹ اپنا پوائنٹ کلیئر کیتا ہے۔ ضرور جیویں اوہناں دیاں محبتاں اج وی دعاواں نال نیں۔ محمد وقاص بٹ they بڑے پیارے ویر نیں۔ لو جی، کبڈی پائے گا فیر بلال محسن ڈھلوں، کریا جھاکا دتا ہے ہمایوں بھالے نے، پر پوائنٹ بلال محسن ڈھلوں۔ اپنے حافظ آباد دے ناں نال جانیا جاندا ہے نوجوان، استاد عبدالغفار دا بڑا چٹیا شاگرد اور ساڈے حاجی امجد شبیر خان صاحب دا بڑا پیارا تے لاڈلا پتر۔ ایسے کہندے ریڈر دا ناں ہے شانی بٹ، کوشش کیتی ہے علی بٹ فیر نوجوان اے چڑھ گیا مگر بھائی، تیز رفتار گڈیاں، ویکھاں گے بندا کی اے۔ سامنے ٹکر ہے، مقابلہ سخت ہے، دوناں دی اکو جیہی قد کاٹھ ہو جائے گی۔ شانی بٹ پوائنٹ اپنی ٹیم دے، اوہناں دے ولوں 500 روپیہ فیر شانی دا جی۔ صافی اپر ساڈے ویر۔ 5 بنی گیا 35 اور 42 پوائنٹ مارکیٹ کے USA۔ ویکھاں گے 36 ہوندے نیں یا 43 ہوندے نیں۔ اے نہیں بٹ، 43 ہو گیا جی، 48۔ اور دوسری سائیڈ مقابلہ ساڈے ویر راجہ کھیلا جی، کبڈی نوں پورا انجوائے کر رہے نیں۔ اس توں پہلے سری دے وچ جنے وی میچ ہوندے نیں، اوہدے وچ اپنی شرکت نوں یقینی بناؤندے نیں۔ پر اج پاکستان دے وچ پہلی واری اس دھرتی تے آئے نیں۔ اسیں جنا وی ایہناں دا شکریہ ادا کریے تھوڑا ہے۔ کبڈی پا رہے شفیق بٹ، ہر اکھر دے پیر وجدیاں، دھوڑاں تھپے وجدے نیں۔ علی شان پورا کہندے راجپوت رجے ہون کٹدے بڑے نیں، بھکھے ہون لٹدے بڑے نیں۔ لو لے گیا پوائنٹ جناب شفیق بٹ۔ چل بھئی لوک، آ گئی کبڈی۔ لو جی، زندہ باد جی، لکی کراڑی صاحب، تہاڈی بھائی دا مل جیہڑا ہے، اج رانے علی شان نے پورا موڑیا ہے، اس کبڈی دے میچاں نے پورا مل موڑیا ہے۔ لو جی، زندہ باد، چل وی سوہنیا پا کبڈی۔ سامنے چار ماواں دے بلی پتر ہے، کیہڑا نوجوان مول ہو کے ڈکن دی کوشش کردا ہے؟ ایہہ آ سوہنی گج گج چھاتی ننگر دنیا، ایہہ ببر شیر ہمایوں بھالا، واہ سوہنیا لایا تالا، تاڑی مار دے یار۔ کبڈی دے اُتے میرے ویرو وقاص بٹ، وقاص بٹ the kabaddi ہے، جھکیا ہویا، جیویں شیر اپنے شکار ول جھکدا ہے، چہوں تے اٹیک ہے، چہوں تے حملہ۔ کیہڑا نوجوان مول ہو کے ڈکن دی کوشش کردا ہے؟ مدثر سدھو لگا ہے، ایہہ منڈا جٹاں دا، ایسا ودھ کے ڈکن دی کہ اس ریڈر وچ شک نہیں کوئی۔ اگے ودھ کے بلال محسن ڈھلوں۔ چل بھئی سوہنیا، کہندے باہر دے ملکاں دے جنہاں نے پیسے کھیلے، اوہدے وچ کافی ڈھلوں کاسٹ دے وی لوک ہے نیں۔ ساڈے جپھا تھیاڑا جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ تسیں اج لائیو ٹیم پنجابی دے لائیو کوریج، ریڈیو فیصل آباد توں لائیو کوریج دے نظارے تک رہے نیں۔ شمبھو کلونی دے سارے متراں دا شکریہ، مہربانی، ساڈے نال جڑے نیں۔ اور کبڈی ایس ویلے فیر نوجوان ساتھی آ جی، ویکھاں گے ساتھی اپر جی، تسیں بڑے انعامات دتے نیں صبح دے۔ لؤ ہو گیا جی۔ اور دوسری گل اے، بابے دا پیار لے کے آئے آں۔ لؤ کبڈی فیر پاوے گا وڈے سریر والا، تگڑا سریر اے منڈے دا، عادل اسلم گل۔ کرے کرم نواز گل صاحب، چھوٹا ویر گیا اے، چیئرمین او تسیں، پر دیکھنا پینا۔ پوائنٹ عبدالرحمان بٹ کبڈی کلب۔ کیہدا جی؟ ایس ویلے سٹاپر دا جی؟ ہاں جی، پوائنٹ سٹاپر دا۔ یار، اپنا بھی بلا دے دی چمک پیندی مینوں، کدی ایدھر لگدا، کدی ایدھر لگدا۔ 40-44 دا مقابلہ ایس ویلے زیادہ ہویا، 40 اور 44 پوائنٹ دا۔ لؤ، ہاں جی۔ جی، 44 پوائنٹ USA royal king اور پہلاں میرے ویرو 44 پوائنٹ سی USA Royal king دے اور 40 بٹ کبڈی کلب دے، 41 ہو گئے نیں، 1 پوائنٹ ہور حاصل کیتا۔ اگلی کبڈی دے اتے بلال محسن ڈھلوں کھیڈ میدان دے وچ نعیم بٹ they نال مقابلہ ایس ویلے۔ آہ دیکھ لؤ، بلال بٹ کہندا نا سوہنیا، ایہہ پوائنٹ ایہہ نوجوان وقاص بٹ کھیڈ میدان دے وچ پاؤندا۔ شیراں ورگا جسا منڈے دا، موہرے مطلوب والی مطلوبہ اور نال کھڑا اک کنی تے بلال اسلم گل، دھون تے شتیری ورگی بانہہ رکھی اے منڈے نے۔ اور ویکھدے آں میرے ویرو پورا زور ازماؤندے ہوئے۔ آہ جی، کہندے پورے کھڑ کے حوصلے۔ لؤ جی، میچ شروع کرا دیو، اگلا میچ شروع کرا دیو جی، دوسرا سیمی فائنل۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔